ریٹ دوہاں دی تاں اکو ہے۔ بھرا کیہڑا نے؟ او بیٹھا ہے، دسنا نہیں سو۔ تبدیل کریندا بیٹھا۔ فیر تبدیل کریندا بیٹھا۔ دسیندا نہیں، نکلدیاں جو واری نال ہن۔ جیویں جیویں سواری ہوئیاں، اونجے کڈھساں۔ اونج بک کر لواں تاں رات دے کے لیندے ہو؟ او بھائی، میرا بھرا پا مکیسی۔ اچھا، او تیری دا ہی او مکائیندا ہے، اپنی دا ہی؟ کٹھیاں ہکے گاڑی چوں کڈھنے آں۔ ہاں، نکلدیاں تاں گاڑی چوں آئیاں بابا۔ ہن کل توں کوئی نہ، تیرے چک چوں ٹیکسی رلکائی ہے۔ سوہر مینوں آہدے ہن، بابا تیرے پر پچھدے ہن تاں لئی ٹیکسی ودے ہن۔ بابا، اے سواری نہ ٹیکسی تو ہوندا۔ ہاں، تے تساں پیسے لینے، تساں کوئی چڑھن والے دی عمر پچھدے ہو۔ عمر دا پچھاں جو سانوں آرام نہ ہوئے۔ ہن جے توں نکلیا، توں ٹیکسی چوں نکلیا۔ آپ کوں اللہ کھلونا پیسے دے لالچ نوں۔ اگوں وڑ، اگوں۔ جو اگوں نہ بائیے تے مگروں ہو جاواں تے مڑ چڑھسو۔ ہن ایہدا کم تاں کرایو چا۔ کیا کیتا؟ کل ترے بندے چڑھے ہوئے، اللہ تے ٹویاں نوں وڑ گئے۔ او بھرا میرا نشئی ہے، بھرا میرا نشئی ہے، اس لے گھٹ ودا۔ مڑ نشئی، مڑ او نشئی ہے تے ڈرائیور کوئی بلوچ رکھ لو۔ 5 لکھ دی گڈی ہے، بلوچ اگاں پینی گیا۔ نشئی بھائی کو چلا سکدے؟ ہوش نال چلایو، اللہ دتیاں نے۔ بندہ کو آہندا ہے، ویکھ تے چڑھایا کرو۔ کئی کملے ہوندے نے، مفت پھیرا لا تے لائے ویندے نے۔ او چھورا دے جماعتی آنا تو کے بیٹھا۔ ہاں، مڑ او سکول تے لایو۔ اتوار نوں سرکار ساں اڈے تے لا رہیا۔ چلایو، چلایو میاں، اللہ بخت لایا نے۔ بہو سائیں۔ بہو سائیں، تے تھال تینوں میں دینا۔ ہاں، انہاں دے کول جا بڑی ہے۔ اگلے دیہاڑے ہک وچ وڑا آئے نے، دودھ پیسے لا لینے، تساں مگروں بھائی دے آئے ہو۔ انہاں نوں میں آکھیا، ایہہ دوئے پھیرے لائے ویسا، دوئے پھیرے لائے ویسا۔ او چڑھدے ہی نہ ہن، جو انہاں ڈٹھا سی ڈگی ہے، جا کائی نہیں، سامان کدے رکھساں۔ مینوں آکھیا، تے ایہہ 2 منٹ آسرا کر، مینوں اگلا اٹھاون دے، سامان موٹھے لا۔ ایمان دی کرو بھائی، نہ دی 2 گھنٹے سٹارٹ نہ ہوئے، میں چوکی دیر ہتھے پھس بیٹھا رہا۔ کوئی سفر ہے۔ راتی تے باہو سلطان گئی ہوئی آئی، تیری آئی، تیرے بھرا دی آئی؟ او میری آئی۔ او میری آئی۔ اے تہاڈا پوترا جینوں اگا دربار چلائے گئے۔ جی، جی، پوترا ہے۔ تم نے دی جانڈی لایو کہ انہیں والاں نال مڑ گھر لئیو۔ ایمان دی کرو، جس بندہ مسے وڑدا، اسے جھنڈ لا سکی تھی۔ اے دربار چلاندی ہے میاں صاحب۔ دربار چلایا انہاں نے۔ نہیں، او ساڈا رواج ہے، سب تائیں نہ نہیں ساتھ چلوا لیساں۔ اچھا۔ کہ تساں لکھے ہویا بھائی باہروں گھوس اندر وڑے۔ مینوں 10 سال دی منع تے۔ بڑے منتاں والے چڑھ سکدے نے۔ تہاڈی کائی نہ ہے۔ ساڈی بس نہ پیسہ لینا، بس سور دا بچو۔ چڑھے کوئی سور دا بچہ جے دی کمائی چ پیو نوں حج پڑھائی سو۔ ساڈے پیسے حلال نے۔ سور چڑھے تو پیسے حلال دے ہوندے نے، بورا۔ بڑے ہی گل ہوندی کہ تے چڑھائے کرو۔ سور کماندے جاندے نے گڈیاں چ۔ اچھے بندیاں دا۔ جیویں تائی رش پیا کھلوتا ہے تاں 2 مہینے شاید گھر نہ آوے۔ مینوں روپیے ڈیندے رہن، میں عید ہی ودائی کرے۔ حالانکہ ہن اج کل کمپیوٹر ہارن آپ ہے۔ اے اجاں شودی تے ببا کٹے۔ خان صاحب، انصاف تو ہتھ ہے۔ اے ربڑ دا ببا کٹے، چڑھی ہوئیاں لائے گئیاں۔ او تاں میرے نال ہی لڑدی ہے۔ میرے نال ہی لڑدی ہے۔ بھئی تو اتنے پیسے بھرے آ نہیں تے موڑی بوبیاں والی تے چڑھے ہو۔ میں سائیڈ شیشے پکڑ پچھیا ہے، لائے گئی ساڑیاں نوں سلام کرے نا۔ اے باؤ۔ جیندے پچھوں ملک چڑھے ہوئے ہووے، اوہنوں پسینہ نہیں آوندا؟ میں مڑ تھڑکایا تاں نہیں؟ کتھے تھڑکایا، جداں ویندی ون وے تے پئی آہی۔ دیکھ لا، ساریاں ہیٹھاں چلدیاں، میں اچے روڈ تے بھیڑی وینا۔ تساں دوواں بھراواں دی کچے توں بھیڑی پمدی ہے۔ ہن تاں کچا میرے بھرا کچا چیریا ای بہوں۔ تاں تاں گڈی دا آئی کچا گیا۔ تاں تاں گڈی دا منہ تے لکھائی ودا، میری رات کی رانی۔ مرو شالا، مڑ پیسے ودھایو، جلے چڑھائیندے ہی رانی دیو۔ گڈی دا نام ہی ہے صاحب، گڈی دا نام۔ کچے دی شہزادی لکھو۔ ہاں، شہزادی۔ تاں بڑا رش پیا کھلنے۔ جی، شکر ہے، شکر ہے۔ سال سال گھر نہ آونا دوواں بھراواں۔ اگلے دیہاڑے پچھوں انہاں نوں فون ہویا، ہن تاں آ نکلو، تہاڈا دوآ بال جمن والا۔ جیہڑے دوئے بال دا ناں لیا نا، میں کہیا جمن دے، اوہدا ناں فرید رکھیا۔ مڑ بندیاں نک تے انگل رکھی۔ بھائی جیہڑا ناں فرید پر رکھدن، چڑھدا جی ہو رہیا، مکالا ہی سید ہوسی۔ مکالے دی گل میں نہیں کرنا۔ اللہ مٹھی مراد دتی ہے۔ شکر ہے، شکر ہے۔ ڈرائیور بندے ہی ہوئے جیہڑے پچھوں جمے۔ ہور ایم پی اے بندے نے۔ وہ تو وڈے۔ کل سارجنٹ روکے تے بھرا دی گڈی نے۔ اس کاغذ نہیں وکھائے، ماں دا نکاح نامہ پیا وکھائے۔ ویکھ لا، کوڑ مار کے تہاڈیاں تاں نہیں کھلاریاں۔ جتنے تائیں افسر کول نہیں چھٹی ہے تاں کماند ای لت کرن۔ نہ، نہ، کماند تے گڈی نہیں بھائی۔ روڈ تے۔ ہن تاں میں انج منڈی اچ سارا ٹبر آہدے ویندن، ککر پمدے کیویں کھلے۔ اللہ دی قسم، یکدم بریک مار جی، میں پچھلی دی چو تے اگلی تے ونج پیا۔ ایہہ تاں میریاں چھٹیاں ہوئیاں۔ اللہ جاڑی تے منڈیاں پچھوں چو تے کو میرے کو آپ۔ ڈنڈا پھاس بہو، ڈنڈا۔ ایڑی بریک ہے، توبہ، توبہ، توبہ۔ کئی مسافر وچ مر گئے نے، تاں جو اگا پچھا رل ویندا ہے۔ اک خنزیراں دا جیک کوئی نہیں، اک بھرا موڈھے تے چا کھلوندا، دوآ ویل بدلے۔ او ساڈا کاروبار ہے۔ تاں توں گتیاں نہ کر جو اج تبدیلی آ گئی۔ او تاں جدوں دا عمران خان آیا، تبدیلی تاں آ گئی۔ حالانکہ اوہدے آون نال تبدیلی کائی نہیں ہوئی۔ ہر کہیں دے کم کرا لین، تساں اجاں اوہ پرانی باڈی لئی ہوئی۔ ساڈا رول ہی ہو گیا۔ تے رفتار ہی کجھ جو چلدی جو سواریاں نوں کتے وڈھ لیندے۔ انجے کوڑ ماری بیٹھا بگی داڑھی نال، لہو پچھوں دا وہندا نا، میرا کتھوں ہویا؟ ہن بھرا نوں روکے سے، ہن بھرا نوں روکے سے، نہ چڑھایا تے لہو کڈھدا ہے۔ اخیر میں پٹکا پاڑ تے بلی تے بدھا، بکا لہو تاں تھوک کو قابو نہ ہو۔ ایہہ حالت رہی تے تینوں کپڑا ہی اپنا لینا پوسی، پرانا پوچھ تے چڑھایا۔ تہانوں آپدا پتہ کوئی نہیں، لہو ساڈا وہندا، لیر گھروں لئی آ کرو۔ گھروں کپڑے لایا وا تے مڑ تیری تے چڑھن دا کیا فائدہ؟ چڑھو، چڑھو، چڑھو۔ ہاں۔ کاروبار ہے میرا۔ پتہ نہیں میرا بھرا چاہ ودا پیندا، اوہدی دا ہارن کوئی نہیں۔ بھرا تیرا اج کوئی نہیں پیا، در شہر کم کریندی کھلی۔ آ لے جان ودی اس۔ ہاں، دھکے ہی بڑے آ۔ ملک انج چڑھیا، اندر تے پوجھ مونج ہویا ودا۔ اساں بس ملک دیاں چاہیاں ہی بہوں۔ ایہو آپ دا گھر چا ویکھ۔ تیریاں میں چاہیاں نوں گھر آندیاں۔ تہاڈیاں نکلدیاں نہیں تے بہو کون کھلوندا؟ آ جدن دے ہن موٹر سائیکل چائنا کڈھنی نہ آندی تے نیڑے ہی کوئی نہیں ہوئی۔ موٹر سائیکل تے دو نہ تے ترے جھنڈے تے تہاڈیاں میں چھ چھ پیڑی وینا۔ اللہ بخت لایا نے، میاں بڑی کمائی ہے۔ شکر ہے، شکر۔ بڑی کمائی ہے۔ ہن تاں توں ہی آنا کدی اک میری ہوندی۔ بھرا آہدا مار کوڑ مریندا اے، میری تے چڑھو، میری تے چڑھو۔ کئی واری ہن ایڈی بھکھ ولیٹی نے، پراہنے دا اگوں سامان پاتے آکھنا ساڈی تیار اے۔ ایہہ ساڈا وساہ ہوندا۔ مڑ جیلے وینے آں سامان انہاں دے گھر چا رکھنا تے آپ لاہ وینے آں۔ گھر کیا جاونا، تساں اپنے گھر نے وینے۔ بوہے تے لاہ کے وینے۔ چلو ہور کوئی بنا دو۔ کدھر گیا بھائی؟ بھائی، ایتھے بیٹھا بندہ کھڑا۔ بڑے نہیں ہو سکدے کیا؟ کہ تے پھٹی بنائیندا بیٹھا۔ بیٹھا۔ ہن ونڈو چا جیلے چنی تہاڈی اے۔ ڈینگی مچھر دا توں اپنا دفاع کر۔ نواں مضمون۔ ٹھیک ہو گیا۔ خبراں سنیاں، پتہ لگ گیا بھئی، ایہہ ڈینگی مچھر آیا ودا اے۔ مچھر نہ مارو۔ لڑو۔ چھاؤ نہ مارو، پنڈے دی ترکڑ کرو۔ ترکڑ اے ہن، ہن تاں نہیں لڑدا جیہڑا ستا ہویا ویکھ لے۔ میں تاں پوکی او دیندا جیندا اگوں لڑ ہٹیا پیو۔ ہائے ہائے۔ او رجنا تے میں لڑ ہٹائی نا، رج لا۔ تے ایتھے میں دیر نال ہسا جیندا گھنٹے دا ہٹیا پیا، تے چھٹی نہ چاڑھا۔ گرمی دے موسم وچ آیا ودا، سارا دا ہٹے ہویا ای۔ ایہہ جان تے ہٹائی پئے ہو یا گھر اک مصیبت ڈٹھی نے۔ توں مچھر ایں، توں ساڈا سالا نہیں، او جو پچھنا اے۔ سالا شالا میں کوئی نہیں، مچھر۔ توں اپنا کھا پی۔ مینوں اللہ دا ڈر اے، ٹبر زکوٰۃ نہیں کردا، ستیاں نوں پیڑ۔ توں مچھر ایں، مولوی عبدالقدوس دا پتر ایں۔ مولوی بھی کچیاں پکیاں کر لیندے، سانوں اللہ دا ڈر۔ لڑ تاں ربی ہٹیا پیا، کھا، مزے کر۔ تیری جو روزی اے، ہور تیری کوئی ہوٹل توں ہوندی اے؟ ہوٹل تے میں کوئی بندہ ہاں؟ صحت مند بندہ ہووے، پورا ٹبر ٹٹی کڈھ لیندا اے۔ اگلے نے تے پیو نوں ڈنگ ماریا، دو کھلے اس نوں کر دتے۔ اس مینوں جان تے کھلے مارے نوں، اس آکھے توں ستا پیا، خنزیر ٹبر اتوں آ ہی گئے نیں۔ مینوں ڈاڈھا بکھ دتا نے، تہاڈی رت مٹھی اے۔ ایہہ ساڈا خون اے جیہڑا تیریاں گلاں رتیاں۔ تے جیہڑا تہاڈا پیوے او رتاں گلاں نہ کرے۔ ساڈے دو چواکے گئے، اس ٹبر دی ٹڈی نکل گئی۔ میرا چھڑا اتھے منہ رکھنا تے تہاڈا خون واہ پیا۔ تے ذری اک جھولا گھل پوے اج کل، 13 دیہاڑے بھین بھرا ہک دوجے دے متھے نہیں لگدے۔ ہن اساں واہ نال ویندے ہی نہیں۔ جیہڑا لاہوروں آ گیا، اساں منجی دے پمے چ وڑ ویندے ہاں۔ اتے بھاویں جیڈا ظلم ہوندا رہے، تساں تلوں پئے رہندے ہو۔ فرید، میں دس جو سکدو، دس جو۔ اوئے جی، منجو نے تاں منجی ہلدی ویکھیا، توں تاں ساری عمر اس بوہے تے آویں نا۔ ایمان نال انجے گل جو میں بندوں آ مر کھائی جایا، تینوں حضور کھلے مارے آ۔ حضور کیوں کھلے مارے؟ جیہڑا تہاڈے گھر ظلم پیا ہوندا۔ توں مچھر ایں، توں اپنا کم کر۔ میں بندہ دیساں۔ توں لڑ مینوں۔ سالے میں تیرا سکا لگنا۔ بھوں دی داڑھی ساڑی اے نے تے میں اونجا لگوں ہاں۔ بھوں شوں اساں کدے نہیں ساڑے۔ اج کل سپرے ایہو جہے آ گئے۔ ذری کرو جے تے تہانوں اپنا آپ کجھ نہیں دسیندا۔ اے سپرے نال میں مرنا، جیہڑی سیر دکان توں پٹی ہوئی اے۔ جدوں دا عمران آیا، تہاڈی تاں نسل ہی مک گئی۔ کوئی نہ، عمران آٹا مہانگا کیتا، مینوں مار ہی کوئی نہیں سکدا۔ اپنی مرضی دا رکھ لے۔ نہیں، مرضی کیہڑی گل؟ نہیں، ہور رکھ لے، جتھے ہاسا رک جاوے، گل نویں کر۔ چلو، میں کیڑا تہاڈی کپاہ نوں لگا۔ ایندے بدلے دا مضمون ٹھیک اے۔ بندہ بن۔ ہاں۔ کرو دفاع۔ بندیاں والی گل کر چھوڑ، میں تے بندیاں والی کر۔ مچھر توں میں اٹھ گیا، توں چھوڑ۔ اچھا، اچھا۔ ترکھانا تے میں توں ترکھانا کم لو بنے۔ اے تاں ٹھیک اے۔ سارے کمی آ۔ توں مور تے میں تیرا کمی۔ میں نہیں پجنا۔ مینوں شہر والیاں نے بھج ویندیاں، تیریاں کم دیسن۔ مینوں لکڑ وکھایو، دیو تے جیہڑی شے بنواونی نے، میں تے حکم کر۔ آ کسی تے کھڑا ای ککر وڈا۔ ایہو پٹ لا۔ ہاں، ٹھیک آکھیا جی۔ جیہڑی جھاڑی تیار ہووے۔ تیار۔ ڈھائی کھلا میرے پیو۔ نہیں، ادھر دکان تے اپنا ہی سوئی، اتھاں ہی کھلا کراں جا۔ اتھاں ہی پچھ لے جاونا۔ میں دکان تے میرے کول کیسا بنواونی ہے؟ منجی۔ بس تیری منجیاں لگا بیٹھا۔ نماشاں نال جڑیا بیٹھا۔ جیہڑیاں قد نال لگیاں کھلیاں نیں، پھکیڑی میری ہے۔ او بھائی تیرے ساہورے دی۔ او میرا پہلوں آکھیا ہویا ہے۔ جی۔ ہاں جی، توں وی ٹائم نال نہ آیو تے تیری نے قد نال ٹنگ کھڑے۔ میں تاں دھمی نماشیں بھجدا وناں۔ بھجدا وناں۔ کدائیں چوک اچ، گھر ہے، بہوں منجیاں تیرے گھر ہوندیاں پئیاں۔ شادی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اے میرے کول شادی والی ٹھکویندا پیا۔ تیرا کم ہے۔ اچھا، سچی دس، شادیاں دے کے پیسے لیسیں تے جیندیاں باہیں رکھیاں چلو دے کے لیسیں؟ شادیاں دا بہت 300 روپیہ منجی دا، جائز گل ہے۔ تے رتیاں باہیں والے دی مڑ گل کرساں جی، تساں باہر دیونیاں نے۔ تیری مہربانی۔ او میں شادی توں پچھے مکیساں۔ شادی توں پچھے۔ او جیڑھلے حکم کریسو میں بے کوئی سے۔ ہن کداں تائیں دینا، مینوں دس کے دئیے وقت۔ کل نماشیں تیری ہک ٹھکی پئی ہوسی۔ او مینوں پتہ، جیڑھا راتی ڈیوا بلدا مینوں ہک دے ہوئے۔ باؤ ہنیرے ٹھوکاں تے چیر ڈنگا ہوندا ہے۔ نہ دروہی خدا دی، اے پیسے چنگے لائے را، منہ منگے کانی نہ دے۔ او پر رات دی بنائیندا بیٹھا ہاں نا۔ تاکاں دے وچ چوری چوری ویہندا وتے میری لگو ہے کوئی ہور دی نو۔ بھائی آکھی جو۔ ہک لکڑ سنی دتی ہے نے، میں جیویں سٹا مریناں تلوں پانی چھڑے۔ میں دروہی ہے، مینوں او دے وجہ جیڑھی ہیٹھوں پانی نہ چھوڑے۔ او میں اتے سماں تے ہیٹھوں چوا کے۔ لکڑ دی گل ہے نا، میں تے پانی تھوڑا وہاونا۔ چا ونجو، میرا سردار تیار ہی نے، ہن آیو تے سمو۔ او میں لائے گیا۔ اے میں آیا تے شودے منجیاں تے سمن لگے، تے پیو پتر پلے ہی سمدے۔ میرے بندے بہوں چا لیندے آ پلے۔ اگلے دیہاڑے توں اتوں گیا نا، تو چادر لاہ تے وگائیندا بیٹھا ہے۔ مڑ میں آکھیا نہیں، او کہ غریب آں، گاں بھکھی کھڑی۔ ہاں، چلو۔ لے ونجو منجیاں۔ ہاں۔ میں تہاڈا کمی ہوواں تے مڑی تہاڈی شہر والے ٹھوکن، لعنت ہے میرے تے۔ نہ بھائی، تیرا حق ہے، مینوں دے۔ منجی میں ڈاڈھی دتی ہے، اتاں ستا ہے، چیکڑ ہو گئی ہے۔ او میرا قصور کوئی نہیں، ڈیوا بال تے ویکھ، پوتر والی تے ستا پیا۔ یا خدا دا بندہ، میرے پتر نوں تیرے بھرا آکھی ہوئی آئے۔ بڑا ساڈا کوئی فرق نہیں، اساں تہاڈے کمی ہاں۔ تہاڈے جھوٹے مٹھے تے اساں ٹرے ودے ہاں۔ مہمان بن۔ کوئی منجی دیسو تو بس ہی۔ اتھے نہیں جتنی، ہیلو۔ ایس مڑے ایں کر۔ اے ہن میں آیا نا تے انہاں دے دے پرتے۔ منجیاں دیویں لگ گئے۔ اتھے لا لے۔